عزت تے لعنت دو علیحدہ علیحدہ چیزاں نیں تے دوویں ای بڑیاں سمجھدار نیں۔ عزت خود تلاش کر لیندی اے پئی آہ عزت دار بندہ، میں ایہدے کول جانا اے۔ تے لعنت وی خود تلاش کردی اے پئی میں کسے بے غیرت دے متھے ای لگنا ویں۔ تے بے غیرتاں کول ای لعنتاں ہوندیاں نیں، دوسرے بندے کولوں لعنت نہیں ہوندی۔ اج دی میری ویڈیو جیہڑی اے نا، ایہہ اگر تسی کتے بندیاں چ بیٹھے سندے جے پئے تے ایہنوں بند کر دیو، نہ سنیو۔ پہلی ویڈیو جیہڑی میں کہنا پئی نہ سنیو۔ اگر گھر چ بیٹھے جے تے تاں وی نہ سنیو۔ جے سننی اے تے کتے بندیاں چ بیٹھے تے ہینڈ فری لا لیو تے یا اول تے سنیو ای نہ۔ کنجری سی کتے رہندی تے اوویں دا ای کنجر اوہدے متھے لگ گیا۔ اوہناں دوواں نے آپس چ ویاہ کرن دا فیصلہ کر لیا۔ ہن اوہ جیہڑا کنجر سی نا، اوہنے اپنی گھر دے فیملی لے کے اوہناں دے گھر ویاہن آ گیا۔ لیکن جیہڑا اوہدی فیملی سی نا، اوہناں نوں نہیں سی پتا پئی اگلے جیہڑے نیں اوہ وی ساڈے توں وڈے کنجر نیں۔ اوہ جدوں برات ڈھک پئی نا، تے اوہ پنڈاں تھاواں تے اوہ اس طرح ہوندا وے پئی اوہ برات ڈھکی تے کوئی تھوڑا جیہا روٹی ٹکر کھادا تے باہر بندے پھرن نکل جاندے نیں۔ اوہ منڈے دا پیو باہر نوں نکلیا پھرن ٹرن تے باہر نکر تے نا منڈے لگے سن تے گلاں کردے ہون پئی ایہہ جیہڑی کڑی دا اج ویاہ اے نا، ایہنے پورے پنڈ چ کوئی منڈا نہیں چھڈیا جیہڑا راضی نہیں کیتا۔ اوہ پیو نوں غصہ لگا، اوہ آن کے واپس تے اپنے پتر نوں آہندا پئی جیہدے نال توں ویاہ کرن ڈیا نا، ایہدے بارے لوک آہ گلاں کردے نیں پئے، تے آپاں ایتھوں ٹر چلیے واپس۔ اوہنے آکھیا، ابا، لوک تے ماردے نیں چولاں، توں دل تے ہتھ رکھ، پنڈ چ کنے کو منڈے ہون گے؟ ذرا 25-30 ہون گے۔ یعنی کہ اوہنے کوئی بے عزتی بوزتی محسوس نہ کیتی، کیونکہ اوہ خود کنجر سن۔ اوہ دلیر ہو گیا، اوہ ویاہ کے لے گیا، اوہدے چوں نیانے جم پئے، نیانے اوہ ہن جوان ہو گئے نیں۔ اوہ اج وی ویڈیو دے وچ غلط کمنٹس کردے نیں، بلا وجہ چولاں ماردے نیں۔ حالانکہ اوہناں نوں میں کیہڑا سنیہا دتا پئی میری ویڈیو ویکھیا کرو تسی تے چولاں ماریا کرو تھلے۔ اگر نہیں چنگی لگدی تے نہ ویکھیا کرو، میں کیہڑا پئی تہانوں دانے دینا پئی میری ویڈیو ویکھیا کرو تسی۔ لیکن غلط کمنٹس کرن دا کسے نوں حق نہیں مینوں۔ میں اپنے موبائل تے، اپنے کیمرے تے ہر چیز خود کرنا واں، اپنا پیکج لا کے میں لوڈ کرنا واں۔ تے کسے نوں کاہدی تکلیف ہوندی اے ایہدی؟ جے کسے نوں تکلیف اے تے اوہنوں اپنے گھر ہونی چاہیدی اے۔ میری ویڈیو چ کمنٹس نہ کرے کرے، مینوں ان فرینڈ کر دے اگر میری ویڈیو نہیں چنگی لگدی تے، مینوں بلاک کر دے نہیں چنگی لگدی تے۔ جے میں آن کے آکھیا نا میری ویڈیو ویکھ، تے فیر مینوں مہنا ماریں اس گل دا۔ تے باقی کسے نوں حق نہیں۔ تے باقی جیہدے تک لعنت پہنچنی سی نا، اوہ پہنچ گئی اے۔ لعنت بڑی سمجھدار ہوندی اے۔